جس نے مدینے جانا کر لو تیاریاں، جس نے مدینے جانا کر لو تیاریاں، بیڑا مدینے والا لیندا پیا تاریاں، بیڑا مدینے والا لیندا پیا تاریاں۔ حاجیاں نے اٹھ سویرے بیٹھ کے روزے دے نیڑے، حاجیاں نے اٹھ سویرے بیٹھ کے روزے دے نیڑے، رو رو کے سونے اگے عرضاں گزاریاں، رو رو کے سونے اگے عرضاں گزاریاں، عرضاں گزاریاں۔ جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ حاجیاں نے چومی جالی جالیو کرما والی، حاجیاں نے چومی جالی جالیو کرما والی، لکھ پگرے دارا پاوے چھڑیاں نے ماریا، لکھ پگرے دارا پاوے چھڑیاں نے ماریا۔ جس نے مدینے جانا شالا او دن بھی آوے، سونا سن کول بلاوے، شالا او دن بھی آوے، سونا سن کول بلاوے، رل مل کے بیٹھن روزہ اے سیاں ساریاں، رل مل کے بیٹھن روزہ اے سیاں ساریاں، اے سیاں ساریاں۔ جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ آبِ زمزم میں پیواں اوتھے میں مرات جیواں، آبِ زمزم میں پیواں اوتھے میں مرات جیواں، صدقہ نواسیاں دا سن میریاں زاریاں، صدقہ نواسیاں دا سن میریاں زاریاں۔ جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ رب دا حبیب ہوتے سب دا طبیب ہوتے، رب دا حبیب ہوتے سب دا طبیب ہوتے، ہوندیاں مدینے جا کے دور بیماریاں، ہوندیاں مدینے جا کے دور بیماریاں۔ جس نے مدینے جانا کر لو تیاریاں۔ صورت نورانی جس دی دنیا دیوانی جس دی، صورت نورانی جس دی دنیا دیوانی جس دی، کیوں نہ میں جاواں حافظ اس تو بلہاریاں، کیوں نہ میں جاواں
حافظ اس تو بلغاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں بیڑا مدینے والا لیندا پیا